آئے ہو نا بڑے خوش نصیب ہو. ریت دی کاندھ تے چھت نہ رکھی، دوں بیڑیاں تے لت نہ رکھی. یہ او محفل ہے بھائی. ریت دی کاندھ تے چھت نہ رکھی، دوں بیڑیاں تے لت نہ رکھی. ولیاں نال تو متھا لا کے آ ننگی تار تے ہاتھ نہ رکھی. انہیں محفل میں چاہیے کچھ نہ کچھ اپنا آپ ہی بدلنا پوندا ہے. شاعر آدھا بھائی او کی زندگی جو سنواری نہ جاوے، او کی زندگی جو سنواری نہ جاوے، او دعا کا دیجے بیماری نہ جاوے. بھائی او کی زندگی جو سنواری نہ جاوے، او دعا کا دیجے بیماری نہ جاوے. او پراں پھوک چھڈ ایسی دولت نیازی جو سونے دے نا تو واری نہ جاوے. ہن اس شوق نال سارے ایک مرتبہ پڑھ لو لا الہ الا اللہ محمد الرسول اللہ. لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اے پڑھیا تے پاک زبان ہو گئی. لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اے پڑھیا تے پاک زبان ہو گئی. تے صفتیوں نہ دی کرے بیان کیڑا، وہ صفت جنہ دی وچ قرآن ہو گئی. اے سارا سلسلہ جنہ دے لئی بنیا، تے اچھی سب تو اونا دی شان ہو گئی. بھائی اچھی سب تو اونا دی شان ہو گئی. تے صوفی ذکر حضور دا ہووے جتھے، او کیڑی مشکل جو نہیں آسان ہو گئی. بھائی کیڑی مشکل جو نہیں آسان ہو گئی. میرا آقا سونا سارے سونیاں نالوں، تے جنوں آکھیا آپ خدا سونا. اے ودوہا چہرہ تے ولیل زلفاں، او سونا ہے بے بہا سونا. او جدے حسن دی کوئی مثال نہیں، او سب سونیا تو شہنشاہ انبیاء سونا. شہنشاہ انبیاء سونا. تے صوفی فرش تے بیٹھ کے عرش وال تک، او ذکر ہو رہا ہے صلی علی سونا. بھائی ذکر ہو رہا ہے صلی علی سونا. تسی بھی سارے پڑھ لو صلی علی نبینا صلی علی. بھائی الف ایک ہی سمجھ بے سمجھانوں، اور رتبہ کی میری سرکار دائے. الف ایک ہی سمجھ بے سمجھانوں، اور رتبہ کی میری سرکار دائے. اے قدر پھلاں دا بول بول جان دیئے، او قدر گرے جنوں کی بہار دائے. تے قدر نبی دا پوچھ صدیق کولوں، وہ ساتھی بنیا جو غار مزار دائے. بھائی ساتھی بنیا جو غار مزار دائے. تے جا پوچھ سلیم اویس تائیں، او جیڑا ایک تو بچری وار دائے. پڑھدا صلی علی محبوبنا صلی علی. اسا او دی اج یاد منائی ہوئی ہے، او جدے لئی کائنات سجائی ہوئی ہے. اسا او دی اج یاد منائی ہوئی ہے، جدے لئی کائنات سجائی ہوئی ہے. تے رستہ ویکھ دے رہے جدا نبی سارے، او بھی ذات تشریف لے آئی ہوئی ہے.
بھائی رستہ ویکھ دے رہے جدا نبی سارے او بھی ذات تشریف لے آئی ہوئی ہے آ سونے صدیا جنانو آئے بیٹھے او بدلی رحمت دیے ناتے چھائی ہوئی ہے بھائی بدلی رحمت دیے ناتے چھائی ہوئی ہے تے ناصر شاہ او محفلہ کری جاندے او ڈیوٹی آقا نے جنہ دی لائی ہوئی ہے بھائی ڈیوٹی آقا نے جنہ دی لائی ہوئی ہے بلا شبہ محمد خدا بھی نہیں پر خدا تو محمد جدا بھی نہیں او دے پیران دے دھوڑ جئی قسم رب دی او شان رکھ دا عرش اولاوی نہیں تے جس وچ درود نہ ہوئے نبی پاک تے او نماز بھی نہیں او دعا بھی نہیں بھائی او نماز بھی نہیں او دعا بھی نہیں تے جے کر اور نہیں دوجا خدا سائم او کدرے اور دوجا مصطفیٰ بھی نہیں بھائی کدرے اور دوجا مصطفیٰ بھی نہیں پنجابی دی منات شروع کرنی جے کس طرح دل کرے کوئی شیخ تُس بھی نال پڑھ لبیا ہے جیڑا آقا دا میلاد مناوندا اے او جیڑا آقا دا میلاد مناوندا اے رب اس تے کرم کماوندا اے او جیڑا آقا دا میلاد مناوندا اے رب اس تے کرم کماوندا اے کیونکہ یا رسول اللہ یا حبیب اللہ سردار جے ہوئیں دو جگ دا تیری نوکر کل کائنات او تیرے کہن تے سورج مڑ پیندا او تیرے کہن تے ہوندی رات حاکم کی تیری صفت و ثنا آکھے او دی اتنی قدر اوقات بھائی او دی اتنی قدر اوقات الحمد تو لائے بناس تائی اے قرآن تے تیری نات اے قرآن تے تیری نات جو اصول قرآن نے دسیا ہے تے کوئی اصول نہیں ہو سے اصول ورگا بھائی جو اصول قرآن نے دسیا ہے وہ کوئی اصول نہیں ہو سے اصول ورگا وہ چل جنہ بھی بھاویں حسین ہوئے نہیں آقا دے پیران دی دھول ورگا تے لکھا ماما نے جائے نے پوتے حاکم وہ جایا پوتے نہیں کسے بطول ورگا لکھا ماما نے جائے نے پوت حاکم او جایا پوت نہیں کسے بطول ورگا او 1 لاکھ تے کئی ہزار وچوں او کوئی رسول نہیں میرے رسول ورگا بھائی کوئی رسول نہیں میرے رسول ورگا او جیڑا آقا دا میلاد مناوندا اے رب اس تے کرم کماوندا اے جیڑا آقا دا میلاد مناوندا اے رب اس تے کرم کماوندا اے اس گل تے میرا ہے یقین بڑا بندہ ہووے بھاویں مسکین بڑا او اس گل تے میرا ہے یقین بڑا او بندہ ہووے بھاویں مسکین بڑا رب او دیاں ضرورتاں مٹاوندا اے رب او دیاں ضرورتاں مٹاوندا اے رب اس تے کرم کماوندا اے جیڑا آقا دا میلاد مناوندا اے رب اس تے کرم کماوندا اے اللہ تعالیٰ فرمایا کیوں نہ ذکر ہووے میرے نال تیرا او میرے سنگ منسوب جے ہویوں
کیوں نہ ذکر ہووے میرے نال تیرا او میرے سنگ منسوب جو ہویوں میں طالب تیری ہستی دا تے میرا تو مطلوب جو ہویوں حسنت جمیع خصال ہی تے ہر خوب تو خوب جو ہویوں ہر خوب تو خوب جو ہویوں اے تائیوں حاکم تیریاں ٹال دا نہیں او اکو ایک محبوب جو ہویوں اکو ایک محبوب جو ہویوں تے جیڑا یار بیمار ہے درشن دا تے حامی کدوں طبیباں دا بندا ہے بھائی جیڑا یار بیمار ہے درشن دا حامی کدوں طبیباں دا بندا ہے او جتے خوش محبوب محب ہون اوتھے کی رقیباں دا بندا ہے لفظ ایک بھی نہ جے کول ہووے تے قلم کدوں ادیباں دا بندا ہے حاکم جے محمد نہ ہوندے جگ اندر او بیلی کون غریباں دا بندا ہے او بیلی کون غریباں دا بندا ہے تے جس بات وچ بات نہیں سونے دی اس بات دے پلے کیے او جس بات وچ بات نہیں سونے دی اس بات دے پلے کیے جس رات وچ ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے حاکم سونے دی ذات بنا تے ہر ذات دے پلے کیے او کائنات وچ علی جے نہ ہووے او کائنات دے پلے کیے او جیڑا آقا دا میلاد مناوندا اے رب اس تے کرم کماوندا اے اس گھر وچ محفل سجدی ہے اس گھر دی قسمت جگ دی ہے او جس گھر وچ محفل سجدی ہے اس گھر دی قسمت جگ دی ہے رب اس دے لیکھ جگاوندا ہے رب اس تے کرم کماوندا ہے جیڑا آقا دا میلاد مناوندا ہے رب اس تے کرم کماوندا ہے اسی بڑے خوش نصیب ہاں سنت الجماعت ساڈا مسلک ہے اسی سرکار دے صحابہ دے منن والے سیداں دے منن والے اہل بیت دے منن والے دو ترے شعر اہل بیت دی شان چ سنا کے میں اجازت چاہواں دا شاعر فرماندا ہے پنج تن پاک دے بنا نہیں جان چھٹنی او جنے مرضی بہانے ایجاد کر لے بھائی پنج تن پاک دے بنا نہیں جان چھٹنی او جنے مرضی بہانے ایجاد کر لے تے رب منے گا اونا دی حشر اندر جتھے دل ہی جا فریاد کر لے تے تو ہونا نہیں سجدہ حسین ورگا تے سجدے بیٹیو دے سجدے دی یاد کر لے اے قتل حسین لیاقت نہیں معاف ہونا او دے نانے دے لکھا میلاد کر لے بھائی او دے نانے دے لکھا میلاد کر لے تے جدوں ٹر پے حقیقتاں لبنے نوں تے روشن دل والی ادوں عین ہوندی جدوں ٹر پے حقیقتاں لبنے نوں او روشن دل والی ادوں عین ہوندی او جے نہ چڑھدا حسین دا سر نیزے غماں وچ ساری کونین ہوندی جے نہ چڑھدا حسین دا سر نیزے غماں وچ ساری کونین ہوندی او میں تے پنج تن پاک دا نام لینا او جدوں میری طبیعت بے چین ہوندی او مٹ گیا یزید دا نام جگ تو او ہر پاسے حسین حسین ہوندی
اللہ اکبر یا رسول اللہ حق چار یار یا علی ماشاءاللہ یا غوث اعظم جیڑا آقا دا میلاد منادا ہے رب اس دا کرم کمادا ہے۔ ایک شعر مولا علی دی شان میں سنا کے بس کرنا میں تھکدا نہیں شہرہ دے بگل علی دی کر دیا ساواں دا سامان ختم ہو ویندے بگل علی دی کر دیا ساواں دا او سامان ختم ہو ویندے تے قصہ علی دا حاکم نہیں مکدا انسان ختم ہو ویندے حیدر دے در تے ہر دل دا ارمان ختم ہو ویندے ارمان ختم ہو ویندے او پیر دوجی رکاب تے نہیں رکھ دے او قرآن ختم ہو ویندے جیڑا آقا دا میلاد منادا ہے رب اس تے کرم کمادا ہے۔